نوجوانوں حضرت عمر فاروق نبی دی نسل نال بھی پیار کر دے ہر نبی دی نسبت نال پیار کر دے ایک دن مدینے دی گلی دے اندر جا رہے ایک مکان دی چھت او دا پرنالے دے وچوں خون نکلے آئے حضرت عمر فاروق دے کپڑے اندر ڈل گیا کپڑے آپ دے جڑ بیلے خون آلودے ہو گئے آپ نے پرنالا پکڑیا زور نہ کھچ کے توڑ دیتا نوجوانوں آپ جڑ بیلے گزر گئے کسی نے آکے حضرت عباس نبی دے چاچے نے آکھے آجڑا تو آٹا پرنالا ہے اے حضرت عمر فاروق نے توڑے آئے نبی پاک دے چاچا جان حضرت عباس ٹورے ٹورے عمر فاروق کو لے آئے آپ نے فرمایا میرا پرنالا کیوں توڑے آئی آپ نے فرمایا دے جو خون نکلیا کسی نے جانور ذبح کیتا میرے کپڑے تے خون ڈل گیا حضرت عباس فرمان لگے تینوں پتہ ہے وہ پرنالا نبی پاک نے اپنے ہتھاں نہ لایا پرنالا سرکار نے اپنے ہتھاں نہ لایا سے حضرت عمر کہنے لگے اچھا نبی پاک نے اس ویلے حضرت عباس دا دامن پکڑیا نبی دے چاچے دا تے آگے پرنالے دی جگہ تے ہاں عشق رسول ویکھیا جے جدو آیا نا شہادت دا ویلا قولین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نہیں میرے آقا عمر فاروق نے آباداں پہ مار دے نہیں عمر میرے کو لے آ جاؤ عمر میرے کو لے آ جاؤ آپ فرما دینے میری آنکھیں کھلی میں خیال آیا لگ دا عمر دا آخری بیلا آ گیا نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب بیکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چنج ماری آئی آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانا خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چنج ماری آئی حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جیڑی وصیت کرنی ہے کر لو لگ دایا آخری بیلا قریب آگیا ہے نوجوان حضرت عمر فاروق دایا آخری بیلا قریب آیا انشاءاللہ سنیاں دیا مسجداں تے گھراں تے چھتاں تے گلی گلی ذکر حسین ہونا ہے رل کے جنہیں میرے نال ذکر حسین کرنا ہے بلا ہاتھ کھڑا کرے بھائی جنہیں نہیں کرنا وہ مسجد سے جھوٹ نہ بولے جنہیں کرنا ہاتھ کھڑا کرے مجبوری کسی نو نہیں بھائی جڑا ذکر حسین کرنا چاہتا ہے وہ مل کے میرے نال پڑے حیدر دیاں لالا دا حبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا حبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا حبدار نہیں جیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں او دا بیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں او دا عمر فاروق نبی دے دوترے نہ کرے پیار ویسے تے میں تو انہوں محرم شریف ہے جگلہ ساریاں سنائیاں نے مگر جڑا پیار کرے نا نبی دے دوترے تے نبی دے پترہ نہ گل سناواں سیال شریف دا دولہ حضرت خواجہ قمرالدین سیالوی رحمت اللہ علیہ چشتیاں دا امام ایک محفل چ بیٹھے تھے نماز دا وقت ہو گئے تھے علماء تے پیران نظام بڑے بیٹھے تے نماز دا وقت ہو گئے تھے ویچ سن ایک سیدزادے علماء دا خیال سی اسے بڑے بڑے وڈے مولویاں تے سانو نماز پڑھاون والو فرماون گے یا آپ پڑھاون گے جدو نماز دا ویلا ہے تے خواجہ قمرالدین سیالوی فرما لگے شاہ جی تسی نبی پاک دن نسل ہو آل ہو نماز تسی پڑھاؤ او سیدزادے مسلح تے کھلوگے او عالم نہیں سن مولویاں نو خیال ہے مولویاں نو بماری ہوندی ہے نا حسد دی
انہوں نے خیال آیا کہ ویکھو جی اسی عالم تے ایڈے پڑھے لکھے تے اسی نحوی تے صرفی عالم انہوں آؤندہ بھی کچھ نہیں تے انہوں سیدزادے نے آگے کھڑا کر دیتا قدرتی انہوں نماز شروع کی تھی تو انہوں کلو نماز چی غلطی ہو گئی مولوی ایک دوسرے وال نماز دو بعد ویکھن کے اے نماز تے دوبارہ پڑھنی پڑنی ہے تے پیر صاحب نے سیدزادے نے آگے کھڑا کر دیتا کسے مولوی نو کر دے پیر صاحب سمجھ گئے ان نماز دوبارہ پڑھنی سی مولویاں نو خیال آوے ہون تے ساڑھے چو کسے نو آگے کھڑا کرن گئی نا تے حضرت خواجہ قمرالدین سیالوی سیدزادے نو کہہ لگے شاہ جی تُسا نماز ایڈی مزے دی پڑھائیے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سمجھنے والے سمجھ گئے اچھے نہیں بولے سبحان اللہ تسی ایک باری ہور بولو سبحان اللہ آکھے شاہ جی تسی نماز ہی ایڈے مزے دی پڑھائیے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سید نو نہیں آکھے تو آڑے کلو غلطی ہو گئی اے نہیں آکھے شاہ جی تو آڑے کلو غلطی ہو گئی نہیں آکھے شاہ جی مزہ ہی بڑھایا ہے دوبارہ پڑھاؤ لے چلنا آل حضرت دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آل حضرت نے تائیوں فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا انہیں ایجے نہیں بھائی ہاتھ چوکے لہرا کے سارے سنی پڑھو تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا نہیں بھائی گونجا پا دو تو ہے نور تیرا سب گھرانا نور کا ہاتھ چوکے سارے سنی ماں دے پترے پڑھو تو ہے نور تیرا سب گھرانا نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا میں نہیں تجھا پڑھنا تو ہے او دے چہرے تے نور آئی نہیں سکتا جڑا نبی دیا نور نہ منے تو ہے یا اللہ نو نبی دیا دا نور نصیب ہو جائے جڑا یونچا پڑے تو ہے نور تیرا سب گھرانا نور کا نوجوان حضرت عمر فاروق نبی دی نسل بھی پیار کر دے ہر نبی دی نسبت نال پیار کر دے ایک دن مدینے دی گلی دے اندر جا رہے ایک مکان دی چھت او دا پرنالے دے وچ خون نکلے آئے حضرت عمر فاروق دے کپڑے اندر ڈل گیا کپڑے آپ دے جڑ بلے خون علو دے ہو گئے آپ نے پرنالا پکڑیا دو نہ کھچ کے توڑ دیتا نوجوانوں آپ جڑ بلے گزر گئے کسے نے آگے حضرت عباس نبی دے چاچے نے آکھے آجڑا تو آٹا پرنالا ہے اے حضرت عمر فاروق نے توڑے آئے نبی پاک دے چاچا جان حضرت عباس ٹورے ٹورے عمر فاروق کو لے آئے آپ نے فرمایا میرا پرنالا کیوں توڑے آئی آپ نے فرمایا دے جو خون نکلیا کسی نے جانور ذبح کیتا میرے کپڑے تے خون ڈل گیا حضرت عباس فرمان لگے تینوں پتا ہے وہ پرنالا نبی پاک نے اپنے ہتھاں نہ لایا پرنالا سرکار نے اپنے ہتھاں نہ لایا سے حضرت عمر کہنے لگے اچھا نبی پاک نے
اس ویلے حضرت عباس دا دامن پکڑیا نبی دے چاچے دا تے آگے پرنالے دی جگہ تے. ہاں عشق رسول ویکھیا جے. عمر فاروق 22.5 لاکھ مربع دا وارث 3 بر اعظم تے حکومت کرنے والا تے مدینہ دی گلی چ نا اس طرح کر کے اپنے گھٹنے تے حضرت عباس نو کہنے لگے میری کنڈ تے آؤ تے اپنے ہتھاں نال پرنالا لاؤ. میں بے ادبی نہیں کر سکتا جیڑا پرنالا میرے ماہی لایا ہوئے میں توڑ دے وہاں میں نو کی پتا سی انہوں ہاتھ حضور دے لگے نے. گرامی قدر حضرات پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے وہ پرنالا اپنے ہاتھاں عمر فاروق دی کنڈ تے کھلو کے لگایا. ایسا نبی دی نسبت نہ ادب کرنے والا تے احترام کرنے والا عمر نبی پاک دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قدر رستے چ مل دے نے نا تے حضرت عمر فاروق سواری تے بیٹھے ہوندے نے تے نیچے اتر جاندے. میں کتابہ پڑھے حضرت عباس نو سواری تے بٹھا کے تے انہاں دی سواری دی مہار پکڑ کے گھر چھوڑ کے آندے. جنی دیر تک حضرت عباس نظر ہی آندے نبی پاک دے چاچا جان اونی دیر تک حضرت عمر فاروق سواری تے نہیں بیٹھ دے پیدل چل دے. نبی پاک دے چاچے دا بھی ادب. ایک دن بارش نہیں ہو رہی. ایک بندہ آکے نبی پاک دی قبر انور تے آکے تے ایک صحابی نے عرض کیتی یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے بڑی تنگی ہے تے کو کم کرو. راتی خواب وچ نبی پاک آئے تے حضور نے فرمایا جا میرے عمر کو تے عمر نو کہا بارش دی دعا کرے. حضرت عمر فاروق نے پھر بارش دی دعا کیویں کیتی لطف دی گل سنو. آگے نبی پاک دے چاچا حضرت عباس دے گھر انہاں نو نال لیا تے مدینے دے لوگاں نو نال لیا تے مدینے دے باہر آ کے نا تے حضور دے چاچا حضرت عباس نو کہنے لگے حضور تسی بارش دی دعا کرو. انہاں کہا نہیں عمر تسی کرو. تے ہاتھ چوکے کہنے لگے یا اللہ اگے اسی تیرے نبی دے وسیلے نے دعاواں کر دے سان تے تو قبول کر دا سان. ہن نبی پاک کر گئے نے پردہ. ہن اسی لے کے آئے نبی دا چاچا جڑے کہندے نا وسیلہ کتھے لکھے میں دساں. حضرت عمر فاروق کہنے لگے ہن آیا سی نبی دا چاچا لے کے تے انہاں دے وسیلے نال اسی منگنے ہاں بارش تے یا اللہ بارش نازل فرما. چھم چھم آ گئی بارش. ہن ایتھے لطف دی بات سنو تے لکھن والا مولوی اشرف علی تھانوی دیوبندی مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا ہو سکتا کسے دے ذہن چ خیال آوے کہ حضرت عمر فاروق نے نبی دے قبر چ جان تو بعد نبی دا وسیلہ نہیں پایا نبی دے چاچے دا وسیلہ پایا. تے لوگ کہہ سکتے نے زندے دا وسیلہ ہو سکتا مردے دا نہیں ہو سکتا. اس واسطے عمر فاروق نے نبی پاک دا نہیں انہاں دے چاچے دا وسیلہ پایا. پر مولوی اشرف علی تھانوی آپ ہی دا جواب لکھیا تے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دے نے اصل گل اے نہیں. اصل گل اے وے کہ حضرت عمر فاروق نے نبی پاک دے وصال دے بعد نبی دے چاچے دا وسیلہ پاک کے امت نو دسنا سی کہ یاد رکھیو صرف نبی دا وسیلہ کام نہیں کردا نبی دے قریبیاں دا وسیلہ بھی کام کردا ہے. یہ او بولے جدہ سنیاں والا عقیدہ ہے. حضرت عمر فاروق نے نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا کہ صرف نبی دا وسیلہ نہیں نبی دے جڑے قریبی تے رشتہ دار نے جنہاں نو قرب محمد دا مل جائے رب اونا دے وسیلے بھی پورے کر دیندہ ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتنا بڑا شہنشاہ مگر آج دی کتنی. ایک دن اونٹا نو مالش پہ کر دے تے اونٹ اپنے نہیں جڑے صدقے دے اونٹ کٹھے ہوئے نا انہوں نے مالش پہ کر دے. کسی عرض کی تھی حضور جے مالش ہی کرانی ہے تو کسی غلام نو کبو. جواب پتہ کی دیتا سنو. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا سید القوم خادمہم. آپ نے فرمایا جڑا قوم دا سردار ہوئے نا وہ قوم دا خادم ہی ہوندہ ہے. آج دے حکمرانہ نو حضرت عمر فاروق نے مشورہ دیتا ہے. فرمایا جڑا سید القوم ہوئے او خادم ہم فرمایا انہاں دا اصل جو خادم ہوندہ ہے. اپنے حکمرانہ نو اپنا سید بنا لیا سردار بنا لیا تے آپ اسی انہاں دے محکوم بن گئے تے اسی انہاں دے خادم بن گئے. پر حضرت عمر فاروق دی کدے سیرت پڑھ کے دیکھو ایک دن عثمان غنی فرماتے ہیں مدینے گرمی بڑی دوپہر آپ فرماتے ہیں کہ بار لوگ گلیاں چنے نہیں کر رہے تھے لوگ اپنے گھراں چ بند ہو گئے کہ چھاؤں میں چ بیٹھے یہ ٹھنڈی جگہ پہ. آپ فرماتے ہیں میں کھڑکی کھولی کو ٹھنڈی ہوا آوے تے میں ویکھیا دور دھوپ دے اندر گرمی دے اندر کوئی اونٹ پہچار دے.
حضرت عثمان غنی فرماتے نے مینوں خیال آیا لوگ تے گرمی دی دوپہر وچ باہروں گھر آ گئے نے ایک کون جڑا اتنی گرمی چ اونٹ پہ چار دے آپ فرماتے نے مینوں خیال آیا میں چیک کرا ہے کون اتنی لو پہ چل دی آپ فرماتے نے جدو بندہ قریب آیا تے میں ویکھیا 3 بر اعظم دا شہنشاہ حضرت عمر فاروق ہے قریب آئے تے کھڑکی چو بول کے عثمان غنی کہنے لگے لاجپال کیوں اپنی جان تے اتنا ظلم کر دیو حضور کیوں انج کر دیو اتنی گرمی چو باہر نکلن دا کو موسم حضور کیوں گے آپ نے فرمایا اے اونٹ اصل چ گواچ گیا سی تے بیت المال دا اونٹ سی غریباں دا اونٹ سی آپ نے فرمایا میں نے قیامت نے دی پوچھ ہونی سی نا تے میں نو ڈھونڈن واسطے گیا سا گباچ گیا تے اونٹ ڈھونڈن واسطے گیا سا گرامی قدر حضرات اتنی آج دی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک دے اندر ہیں کشتی کرنے والے بڑے پہلوان تے جری سن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چہرے تے روب بڑا تب دبا بڑا تے آپ نے کسی نے آکھیا حضور لوگ تو آڈے کو آؤندے نے کم پر تو آڈے روب دی وجہ تو کچھ نہیں کہندے تے واپس چلے جاندے نے تے حضور تھوڑا جنا اپنا غصہ گٹاؤ لوگ اپنی عرض بھی نہیں تو انہوں پیش کر سکتے روب دی وجہ تو تے آپ نے رو کے ارشاد فرمایا ویکھو اللہ نے لوگاں دا رحم میرے دلاں چپا دیتا ہے تے میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے فرماتے ہیں میں ایڈا نرم آدھروں اللہ نے انہاں دا رحم میرے دل چپا دیتا پر میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت ایک نا میں تھوڑا جارد کرم مائی آئی میرے نبی دی بارگاہ میں رات بھی فیصل آباد واقعہ سنایا چونکہ عنوان دے مطابق بھی مرد کر دے مائی آئی اے مائی تے بابے دی گھر نہ لڑائی ہو گئی میاں بیوی دی تے خامد نے اپنی بیوی نے کہہ دیتا کہ تو تے میری ماں دی طرح دور جاہلیت دے اندر جے کسی نے کوئی ماں یا بہن کہہ دیندہ سی نا اپنی بیوی نو تے انہوں طلاق سمجھا جاندہ سی اسلام دے انہوں زہار کیا جاندہ ہے آکھیا جا تو تے میری ماں ورگی ہیں جب دونوں دا غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ چھوٹے چھوٹے بچے نے تے اسی ہو گیا وڈیرے نہ میاں دا بیوی دے بغیر گزارا ہے نہ بیوی دا میاں بغیر گزارا ہے کیونکہ دونوں ایک دوسرے دی خدمت کر کے دن گزار دینے تے بچے بھی رول جانے نے طلاق ہو گئی خامد نے بیوی نو آکھا جا نبی پاک کو مسئلہ پوچھ کے آ مائی آئی نبی پاک دی بارگاہ عائشہ صدیقہ دا حجرات مائی کہنے لگی یا رسول اللہ اب ایکھو نا بڑھے بارے کی کیتا سو میں نو کہندہ تو میری ماں ورگی ہیں یا رسول اللہ بچے رول جانے جے طلاق ہو گئی یا رسول اللہ ایڈا وڈیرا ہو گیا کون ہو دیا خدمتہ کرے گا یا رسول اللہ او دا میرے بغیر گزارا نہیں تے میرا بھی ہو دے بغیر گزارا نہیں میں نو کون کھلاوے گا تے یا رسول اللہ بڑھے بارے طلاق دے دیتی مائی بولی جا رہی میرے نبی چپ کیوں اجے اسلام دے اندر کوئی حکم نہیں سی آیا مسئلہ نہیں سی اللہ نے دسیا کہ جڑا ماں یا بہن اپنی بیوی نو کہہ دے طلاق ہوئی یا نہیں نبی پاک اس انتظار کے سن کہ اللہ کو وحی نازل کر دے مائی سمجھی کہ نبی پاک کو جواب نہیں دے رہے مائی تھوڑی غصے چاہ گئی تے آنکھیں بولو نا ہن میں کتھے جاواں بڑھے بارے یا رسول اللہ کچھ دسو نا میرے نبی چپ مائی ہور غصے مائی آکھے یا رسول اللہ انہیں میں کتھے جاواں بچے لے کے کتھے جاواں میں وڈیری ہو گئی یا رسول اللہ بھی وڈیرا ہو گیا ناؤ دا کو خیال رکھنے والا تو کی بنے گا مائی گلہ کری جاری میرے نبی چپ مائی غصے نہ لینا بول دی ٹر پئی اما عائشہ صدیقہ فرما دیا مائی ذرا ٹھہری او ویخ نبی پاک دے چہرے تو پہ لگ دے کہ جویں نبی پاک تے وہی نازل ہو رہی ہے اس ویلے جبریل قرآن دی آیت لے گے آگے قد سمی اللہ قول اللتی اللہ نے قرآن مجید فرمایا کملی والے میں اس مائی دیاں پیا سننا اللہ اس مائی دی پیا سننا ہے اللہ نے فرمایا طلاق نہیں ہوئی جڑیاں ماما میں بنائیاں ماما اوہی رہنیاں نے جڑیاں بہنہ میں بنائیاں بہنہ اوہی رہنیاں تو ہاڑے کہنا کو ماں تے بہن تے نہیں نا بی بی بن جانی اللہ نے فرمایا نہیں طلاق نہیں ہوئی مائی چلی گئی نوجوانو حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو پردہ فرمایا حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا اونا
بھی پردہ کر لیا حضرت عمر فاروق دا دور آ گیا ایک دن حضرت عمر فاروق مدینہ طیبہ دی گلی چ جا رہے آپ دے نال بڑے بڑے وزیر نے بڑے بڑے مشیر نے بڑے بڑے ملکاں دے افراد بڑے بڑے سفیر آئے بڑے بڑے ملکاں دے بادشاہ ملاقات لی آئے حضرت عمر فاروق جھرمٹ دے اندر مدینہ دی گلی چ جا رہے اے مائی بڑی وڈیری ہو گئی لاٹھی ٹیک دی مدینہ دی گلی دے اندر آ گئی اچانک مائی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پئی اس مائی نے عمر فاروق نو مدینہ دی گلی چ روک لیا کہ روک کے کہنے لگی وے تو اوہی ہے جن لوگ عمر عمر کہندے سن آپ نے فرمایا جی میں اوہی ہاں ماں کہنے لگی پھر تینوں لوگ عمر کہنے لگے پئے فرمایا جی میں اوہی ہاں کہنے لگی ہن تینوں لوگ امیر المومنین کہندے نے فرمایا جی میں اوہی ہاں تے مائی کہنے لگی جے امیر المومنین بن گئی ہیں ذرا غریباں دا بھی خیال رکھنا ہی دیکھی کدرے غریب دی ہاں نہ لگ جاوے قیامت نو اللہ دی بارگاہ وچ پیش ہونا ہی تے غریباں دا خیال رکھنا ہی حضرت عمر ہاتھ بن کے مائی دیاں گلاں سنی جا رہے مائی بڑی دیر ڈانٹ دی رہی جڑے ویلے مائی اپنی مرضی نال ٹر پئی لوگاں نے آکھیا عمر فاروق تیری ہیبت زمانہ پیا ڈردا ہے اس مائی نے تینوں مدینے دی گلی چ کھلار کے ڈانٹ دیتا ہے یہ دیاں نیاں کیوں سن دے رہے ہو عمر فاروق نے فرمایا لوگوں میں دیاں کیوں نہ سنا یہ دیاں 7 آسمان تے اتے سنیاں جاندیاں اے ہوئے جی دیاں 7 آسمان تے سنیاں جاندیاں سبحان اللہ فرمایا دیاں میں نہ سنے دیاں رب سندہ دیاں رسول سندہ 7 آسمان تو اتے دے واسطے پیغام آن دے قد سمی اللہ دیاں سندہ تے میں نہ سنا آپ نے فرمایا انہیں تے 2-4 گھڑیاں کھلا رہے ہیں نا فرمایا کدے اے مائی میں نے صبح تو لے کے شام تک کھلا رہے میں صرف مائی کو نماز دی چھٹی لے کے جاؤں تے باقی میں دیا کھلو کے سنا نوجوانوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ رہے ایک سفر تو واپس جنگل چو گزر ہویا توجہ ہے جنگل چو گزر ہویا ویکھیا ککھاں دی کلی اندر چلے گئے ویکھیا مائی بڑیری جی بیٹھی قریب پہ گئے پوچھ دینے مائی جی کی آلے مائی آکھیا ٹھیک ہے گلہ کر دے مائی نو کہندے نے اے آج کل حکمران کون ہے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے اکھے اممہ جی اے جنگل چاہ کے تسی ڈیرے لائے نے تے کوئی توانو تنخواہ شاہ کو پیسے کو مہانہ کو وظیفہ مل دے حکومت والو مائی کہنے لگی سانو کون پوچھ دا غریبانو میں نے تے کدے کسے پوچھا ہی نہیں حضرت عمر فاروق فرمان لگے مائی جی تسی بھی تے کو دیان کرو نا جنگل چکلے آکے ڈیرہ لا لیا جے او تے کسے پنڈ ویچ کسے شہر چربو تاکہ حکومت نو تو آڈا پتا ہوئے کہ تسی بھی ہے ہو تو آنو کوئی وظیفہ مہانہ ملے تے عمر نو کی پتا ہوئے کہ تسی اتھے رہن دے ہو آجڑا مائی نے جملہ بولے نا میری پوری تقریر دا نچوڑے تے آج کل جو پاکستان دے حالات بنے نا ان حالات دی صحیح غمازی اس مائی دے جملے کی تھی حضرت عمر فاروق نے مائی نو آکھیا مائی جی ایڈی دور مدینے عمر نو تو آڈا کی پتا ہوئے تسی جنگل چا بیٹھے ہو تے مائی حضرت عمر فاروق نو کہنے لگی جے پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بڑے نے بولے ہی نہیں سبحان اللہ جے غریبان دا خیال ہی نہیں رکھنا جے غریبان دا پتہ ہی نہیں رکھنا تے پھر حکمران کیوں بڑے نے حضرت عمر فاروق رون لگ پہ تے فرمان لگے عمر تیرے نالو تے مائیاں سیانیاں نے تیرے نالو تے مائیاں بہتیاں سیانیاں مائی نو کہنے لگے مائی جی ایک قیامت نو عمر دی شکایت نہیں لاؤ گے اللہ نو مائی کہنے لگی کیوں نہیں لانی میں لانی ہے آپ فرمان لگے پھر انج کرو مائی جی عمر میرا یار ہے تے میں تو آڈی گل بات عمر نہ کرا دیا
دسو کنے پیسے لے کے دیاں تے عمر دی قیامت نو شکایت نہ لائیو مائی کہن لگی جے بارگننگ کرنی ہے جے سودے بازی کرنی ہے تے پھر انج کرو عمر کو میں نو 1000 درہم دے دے تے میں قیامت نو دی شکایت نہیں لاندی حضرت عمر فاروق نے اس ویلے درہم تے دینار دی تھیلی کڈی مائی دی تلی تے رکھی تے رو کے فرمان لگے میرا ہی نہ عمر ہے تے قیامت نو اماں میری شکایت نہ لا دے میری شکایت نہ لا دے تے اس ویلے آپ نے خیمے جو مائی دے جو نکل کے فرمایا جی دریائے نیل دے کنارے تے کو کتا بھی پیاسا مر گیا عمر نو پوچھ ہو جاوے گی عمر نو پوچھ ہو جائے گی ایسے دور حکمرانی حضرت عمر فاروق دا کہ زکاة دے پیسے تلی تے لے کے پھر دینے تے مدینے چ کوئی زکاة لین والا نظر نہیں آندا ایسا عمر فاروق نے نظام پیدا کیتا کہ مدینے چ زکاة لین والے کوئی نہیں لوگ اتنے امیر نے کہ زکاة دین والے سارے نے لین والا کوئی نہیں او عمر فاروق رضی اللہ تعالیٰ نو جنہ دی نوجوانوں یک محرم الحرام نو شہادت دا دینے جدو آیا نا شہادت دا ویلا کالیں دے والی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نہیں میرے آقا عمر فاروق نو آباداں پہ مار دے نہیں عمر میرے کو لے آ جاؤ عمر میرے کو لے آ جاؤ آپ فرما دینے میری آنکھ کلی میں نو خیال آیا لگ دا عمر دا آخری بیلا آ گیا نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب بیکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چنج ماری آئی آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانا خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چنج ماری آئی حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جیڑی وصیت کرنی ہے کر لو لگ دیا آخری بیلا قریب آگیا ہے نوجوان حضرت عمر فاروق دیا آخری بیلا قریب آیا ساری زندگی دعا ماں کر دے رہے اللہم ارزقنی شہادتا فی سبیلکا نالے فرما دینا وجعل موتی فی بلد رسولک عرض کر دے سنی یا اللہ منو شہادت موت بھی دیویں نالے موت محمد مدینہ طیبہ جو دیویں ایک دن بیٹی حضرت حفصہ نے عرض کی تھی ابو جی نالے شہادت مانگ دے ہو نالے مدینہ دی موت مانگ دے ہو شہادت کدھر میدان جہاد بچے ہونی ہے نالے شہادت بھی مانگ دے ہو نالے مدینہ دی موت بھی مانگ دے ہو یہ دو چیزاں کٹھیاں کیویں ہون گیاں آپ نے فرمایا جڑے رب نے مینوں مکے تو مدینے پہنچا دیتا ہے اور میرے تو میں کم بھی کر دے گا نوجوان ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے ابو اللؤلؤ فیروز اے مجوسی اگ دی پوجا کرنے والا غلام نوجوانوں مدینے چ چکیاں بنا کے بھیج دائے آکے کہنے لگا عمر فاروق میرا فیصلہ کرے آجے فرما کی فیصلہ کہنے لگا میرا مالک میرے کو بڑے پیسے لیندہ ہے فرما کنے پیسے لیندہ ہے کہنے لگا 2 درہم روزانہ لیندہ ہے فرما تو بڑا کاریگر ہے بڑیاں چکیاں بنا کے بیچنا ہے تو روزانہ 2 درہم مالک نو دے سکنا ہے انہیں حضرت عمر فاروق نو یکھیا کہنے لگا میں تیرا انتظام کر لینا تو میرا انصاف نہیں کیتا حضرت عمر فاروق مسکرا پہ فرمان لگے منو تے غلام بھی دھمکیاں لا لیندے نے نوجوانوں اگلے دن حضرت عمر فاروق نماز پڑھنا واسطے آئے آپ نے جڑے میرے تکبیر تحریم آکھی اے ابو اللؤلؤ فیروز مجوسی نے خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق دی ناف دے نیچے مارے آئے انہیں 6 وار کیتے ہیں حضرت عمر فاروق نماز پڑھ دے زخمیوں کے ڈگ پہ صحابہ نو فرما دینے نماز پڑھی جاؤ جڑے بلے نماز پڑھ کے صحابہ نے ابو اللؤلؤ نو پکڑے آؤ انہیں بڑے صحابہ نو شہید کیتا بڑے انو زخمی کر دیتا انہیں جدو ویکھیا میں گرفتار ہو جانا ہے اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی حضرت عمر فاروق نو گھر لے کے آئے پیڑ دی اندر بڑے بڑے زخمی ہو گئے
نوجوانوں جڑے ویلے طبیب بلایا گیا انہیں دودھ پلایا دودھ آپ دے زخمہ دے وچوں باہر نکل گیا طبیب نے آکھیا کوئی علاج نہیں موت دا ویلا قریب آ گیا ہے انج کرو جڑیاں وصیتاں کرنیاں کر لو نوجوانوں آخری ویلا قریب آیا اپنے بیٹے عبداللہ بن عباس نے بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر نے بلایا ادھروں عبداللہ بن عباس نے بلایا فرمایا جلدی جاؤ جا کے ام المومنین عائشہ نو عرض کرے آج او جڑی نبی دے گنبد خضرا دے نیچے ایک قبر دی جگہ بچ گئی ہے اما جی جے اجازت دیں اوتھے عمر دی قبر نبی دے پہلو چ بن جائے جڑے ویلے عبداللہ بن عباس آئے ویکھیا اما عائشہ بیڑے چ بیٹھ کے پیاں روندیاں نے عرض کیتی اما جی عمر فاروق فرما دے نے میری آخری تمنا ہے میں اپنے یار دے پہلو چ دفن ہو جاواں اما عائشہ نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر میں اپنے تے عمر نو ترجیح دینی عمر فاروق نو نبی دے گنبد خضرا دے سائے دے نیچے دفن کیتا جائے نبی دے پہلو چ دفن کیتا جائے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آیا آپ نے پوچھا میں نو قتل کنے کیتا ہے کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑھے آئے ہوئے عرض کیتی نہیں لجپالا ایک آگ دی پوجا کرنے والے نے تو انو شہید کیتا ہے آپ نے فرمایا لوگوں پھر میں کامیاب ہو گیا او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں یا اللہ موت بھی شہادت دی دینی نبی دے مدینے دی موت دینی اللہ نے او وعدے بھی پورے کر لے دعاواں بھی قبول ہو گئیاں نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا کتاباں چ پڑھیا مدینہ طیبہ دے اندر قیامت صغرا دا منظر ہے لوگ انج رہے ہیں کہ میں آج کملی والے دا وصال ہویا جی میں نبی پاک دے وصال دے دنیا روئی انج حضرت عمر فاروق دے وصال دے روئی نوجوانوں میں کتابہ چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت دے روندے رہے جڑے ویلے جنازہ لے کے اما عائشہ دے حجرے دے باہر آئے دوبارہ اجازت لئی گئی اما عائشہ نے اجازت دیتی نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفنے ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفنے میاں محمد بخش دی روح تڑپ گئی آپ فرما دینے واہ واہ پاک تیناؤ دے جناؤ اے دل بر کول بسیرا جون دیا بھی او جون اکٹھے تے مویا بھی ایک ڈیرا پاگت نہ دے جنہ جوانوں آپ دے وصال دے بعد حضرت عباس نبی پاک دے چچا جی فرماندن ایک سال دے بعد میں اللہ دی بارگاہ چ روزانہ عرض کردا سا یا اللہ مینوں عمر فاروق دی زیارت کروا آپ فرماندن سال دے بعد مینوں خواب وچ ملے تے میں ویکھیا مدینے دی منڈی والوں کندھے تے کپڑا رکھیا تے مدینے دی گلی چا رہے نے مدینے دی منڈی والوں خواب چ ویکھیا تے اپنے متھے تو پسینہ صاف کر دے آ رہے حضرت عباس فرماتے نے میں پوچھا عمر کی بنی تے آپ فرماتے نے سال گزر گئے فوت ہویا اج حساب کتاب پورا ہویا اللہ دی بارگاہ چو اج حساب پورا کر کے آیا تے آپ نے ارشاد فرمایا شکر ہے میرا کہ میرا رب بڑا کریم ہے تے جے میں اپنے عملہ لہوندا تے پھر میں پھاس جانا سی شکر ہے کہ رب کریم دے نال میرا واپیا اس کریم تے رحیم نے میں معاف کر دیتا گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسلام دے بہت جدید نبی پاک علیہ السلام دے عظیم عاشق اور صحابی جنہاں نے اسلام نو اونچا کیتا جبریل نے عرض کیتی سی یا رسول اللہ ایک اسلام نے توہاڈے جاواں تے رونا ہے تے ایک اسلام نے عمر دے جان تے رونا ہے گرامی قدر حضرات اللہ تعالیٰ انہاں دے درجات دی بلندی فرمائے سانوں انہاں دی سیرت عمل دی توفیق عطا